باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ خطیب پاکستان بلبل قرآن قاری محمد یعقوب صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالیٰ بیٹھے انشاءاللہ نصیحت بھی خوبصورت فرمان گے اور خصوصی دعا بھی فرمان گے۔ باقی تساں دوست احباب دے اگے درخواست ہے کہ محترم بھائی محمد اسحاق بھٹی صاحب اللہ پاک انہوں نے تندرستی والی لمبی زندگی دے۔ یقین جانو میں دیکھ رہے ہیں کانفرنساں تے اکثر خطیب لیٹ ہو جاندے یا ہوندے نہیں، بڑی پریشانی۔ ایتھے خطیب بہتے آئے نے تے ٹائم بڑا ہو گیا۔ محترم حافظ طارق صاحب بیٹھے نے تے پہلے میں کہہ رہے سن کہ اسحاق بھٹی صاحب دا خطیبہ نال پیار ہے، اللہ جانے خطیبہ نو ایندے نال پیار ہے۔ عشاء تو پہلے دے 5-7 خطیب آکے سٹیج تے بیٹھے۔ اللہ پاک علماء نال انہاں دی محبت قبول فرمائے، انہاں دے بزرگاں نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے۔ بھائی اسحاق بھٹی صاحب دی والدہ نو اللہ پاک کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے۔ انہاں دی ایک بھانجی شدید بیمار ہے، قاری صاحب اگے درخواست ہے انہاں واسطے بھی دعا کرنا، اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے۔ میں قرآن پاک دی ایک آیت پڑھی ہے، اللہ رب العالمین فرما رہے ہیں لوگو ہدایت چاہندے ہو، کامیابی چاہندے ہو، اونج ایمان لے آؤ جویں نبی پاک دے صحابہ ایمان لے آئے۔ صحابہ دے ایمان نو ساڑھے واسطے اللہ پاک نے معیار اور کسوٹی بنایا ہے۔ صحیح البخاری امی عائشہ رضی اللہ تعالی عنہ اپنے سکے بھانجے عبداللہ بن زبیر نال ناراض ہو گئی ہیں، توجہ ہے، ناراض ہو گئی ہیں، قسم چوکلی کہ میں اپنے بھانجے نال سلام دعا بول چال بند۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ اسماء بنت ابی بکر دے بیٹے نے، یہ صحیح البخاری۔ حضرت عبداللہ بن زبیر نے دو ساتھی نے، ایک دا نام مسور رضی اللہ تعالیٰ عنہ، دوسرے عبد الرحمن بن اسود رضی اللہ تعالیٰ عنہ۔ انہوں نے درخواست کی تھی کہ میری خالہ میری آنٹی میرے نہ ناراض ہو گئی ہے تے ذرا صلح کروا دے ہو۔ عبد الرحمن بن اسود مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہما دونوں نال تر پہ امی عائشہ دا دروازہ کھٹکھٹایا، پوچھیا دروازے تے کون؟ فرمایا اماں جی مسور عبد الرحمن تے مسور نال کوئی توڑے نہ گل بات کرنا چاہنے ہیں، سانو اندر آن دی اجازت دیو۔ فرمایا اجازت ہے، سارے انو اجازت، سارے انو اجازت۔ اگے پردہ لگ گئے، حضرت مسور اور عبد الرحمن پردے دے ادھر بہ گئے، پردہ ہٹا کے حضرت عبداللہ بن زبیر اپنی خالہ نال جا کے چمٹ گئے۔ خالہ ماں جیسی ہوندی ہے، جا کے فرمایا اماں میں نو معاف کر دیو۔ امی عائشہ بول دی، فرمایا رب واسطے میرے نہ گل کرو۔ امی عائشہ پھر بھی نہیں بول رہی۔ یہ تھے حضرت عبد الرحمن اور مسور نے ایک نبی پاک دی حدیث سنائی۔ فرمایا اماں جان اجازت ہوئے تھی کہ حدیث پڑھی ہے۔ حضرات جڑی اگلی میں حدیث سنان لگا علیحدہ حضرت ابو ایوب انصاری اس حدیث دے راوی ہے، صحیح مسلم دے اندر بھی موجود جی۔ میں جڑی گل سنا رہے ہیں صحیح البخاری۔ حضرت عبد الرحمن نے فرمایا اماں جان اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سنے ہیں کوئی مسلمان بندہ کسے نہ ناراض ہوئے زیادہ تو زیادہ 3 دن یا 3 راتاں، کوئی بہن کسے بہن نہ ناراض ہوئے 3 دن یا 3 راتاں، ان دے نالوں ود ناراضگی جائز ہی نہیں۔ اے جدو حدیث پڑھی خدا دی قسم امی عائشہ دیاں ڈیکراں نکل گئیاں آہیں رو کے آندیاں نے پترو مینوں تے حدیث یاد ہی نہیں، مینوں پتہ ہی نہیں۔ فوراً قسم توڑی، فرمایا میں قسم دا کفارہ ادا کران گی، اپنے بھانجے نال سلو کر کے گل بات کرنا شروع کر دیتی۔ فرمایا کاش اے حدیث مصطفیٰ مینوں پہلے پتہ ہوندا تے میں کدی بھی اپنے بھانجے نال ناراضگی اور بائی کاٹ نہ کر دی۔ جدو حدیث سنی سمعنا وَأَطَعْنَا فوراً عمل کر لیا۔ پیارے بھائیو ساری رات ماشاءاللہ بلکہ زور اثر تو پروگرام جاری ہو ساری ہے، علماء نے مختصر ٹائم اندر تھوڑا تھوڑا پیغام دیتا ہے، ہر گفتگو دا کوئی نہ کوئی مقصد کوئی نہ کوئی غرض و غایت ہے۔
خدا را بیان کر کے پھر نتیجہ اینڈ تے کرنا ہوندا ہے، انہا ٹائم کوئی نہیں تے لہذا ہر تقریر جو جڑا سبق تے نتیجہ آپ ہی کرنا ہے تسی تے انشاءاللہ اسی عمل کرنا ہے، کہو انشاءاللہ۔ ایک مختصر حدیث اور سنانی میں پھر میں اجازت لینی ہے، میرے بزرگ بیٹھے نے انہوں نے میں پہلے تھوڑے جا گزارش کر لی سی کہ ناراض بھی نہیں ہونا تے میں مختصر تے انشاءاللہ پورے ملک دے اندر تو پتہ ہے دعا بزرگان دی مشہور ہے، ایس دفعہ خانپور بھی آخری دن آخری بیان تے پھر آخری دعا، اللہ پاک تندرستی والی بزرگانوں لمبی زندگی دے، آمین کو۔ ویسے فاضل نوجوان نے میں احتراماً بزرگ کہہ رہے ہیں، یہ نہ سمجھا جی ویسے بزرگ، ویسے عمر دے لحاظ نال تے جے نوجوان نے نا جی، اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے۔ حضرت ابو دردہ تھوڑی توجہ ہے، میں 2-3 منٹاں لیے ایک اور حدیث سنانی ہے تے میں عرض کیتی ہے سبق بھی تسی آپ پہ حاصل کرنا ہے، نتیجہ بھی آپ پہ کرنا ہے تے انشاءاللہ اسی عمل کرنا ہے، کہو انشاءاللہ۔ حضرات میں صحیح البخاری جو دوسری روایت پڑھن لگا، حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی طرف نہ جلدی جلدی ترے آؤندے، تے بند چادر دا ایک پلوتان ہو چکے ہیں، جی میں حضرات بندہ پریشان نہیں ہوندہ غصے دے اندر، اے بابیاں نو پتہ ہے چادر دا پلوتان ہو چکے کالا کالا تیز تیز بندہ تردہ ہے، اے انداز ہے۔ پیارے آقا نے منظر ویکھیا، آقا فرماندے نے مینوں انج لگدا ہے جویں میرا یار ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کسے نہ ناراض ہو کے آ رہے ہیں، کسے نہ ناراض ہو کے آ رہے ہیں۔ حضرت ابو بکر قریب آئے، سلام عرض کر کے بہ گئے۔ آقا فرماندے نے پیارے ابو بکر کی گل ہے، کیوں پریشان ہے؟ فرمایا سونیو گل بات کر دیاں میری آج ناراضگی ہو گئی عمر بن خطاب دے نال رضی اللہ تعالیٰ عنہ، زیادتی میری وعدہ میرا، میں اپنے پرا نو چڑک دیتا، وہ ناراض ہو کے کرے چلا گیا۔ اے محبوب جی تھوڑی دیر گزری، میں عمر دے دروازے تے معافی منگن چلا گیا تے میرے پرا عمر نے میری گل نہیں سنی، معاف نہیں کیتا، اس واسطے پریشان تواڈے کو لایا۔ میرے پاک پیغمبر نے گل سنی ہے، آقا فرماندے نے میرے اللہ میرے یار ابو بکر صدیق نو معاف کر دے۔ 3 مرتبہ آقا نے فرمایا اے میرے اللہ اس میرے یار ابو بکر نو معاف کر دے۔ اجے گلاں ہو رہیاں نے، عمر ابن خطاب آ گئے رضی اللہ تعالیٰ عنہ، ساتھی منظر ویندے نے پہ عمر بن خطاب آئے، جدوں حضرت ابو بکر عمر دے دروازے تو واپسی مڑے نا، عمر سوچی پہ گئے کہ پہلے غلطی ابو بکر دی زیادتی سی، انہیں وعدہ کیتا ہو میرے بوئے تے معافی منگن آیا، میں معاف نہیں کیتا، ہن وعدہ تے زیادتی میری بن گئی ہے، میں نو چاہیدہ سی میں معاف کر دیندہ، پر میں معاف نہیں کیتا، ہن زیادتی میری، ہو سکے تے میں اپنے پرا کول آپ معافی منگ لواں۔ وہ چاہتا ہے میں معافی منگا، یہ چاہتا ہے میں معافی منگا۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اتھے قاری صاحب خدا دی قسم سکے پرا ایک دوجے نال مرن جیون مکا کے بیٹھے، میں مر جاواں خبردار منڈیو تہاڈا چاچا میرے مرے دا منہ نہ ویکھے، اے مر گیا میں دے مرے دا جنازہ نہیں پڑھنا۔ 3 دن دور دی گل ہے، صحابہ گھنٹا بھی نہیں گزرن دیتا، ایک دوجے نو سلو دے اندر پہل کر رہے، ایتھے سالاں دے سال گزر گئے، سکا پرا بہن نو بوئے تے نہیں چڑھن دیندا، سکا پرا نال بائی کاٹ کر کے بیٹھا ہے، شرم نہیں ہوندی رب دے سامنے؟ کیڑا منہ لے کے جانا، نمازاں کیڑے کھاتے کرنی ہے جے؟ مینوں وقت اجازت نہیں دے رہا، اے ہی روایت مکمل کر کے اجازت چاہواں۔ گل سنیا جو ہن عمر معافی منگن لئی حضرت ابو بکر کو لائے تے رضی اللہ تعالیٰ عنہ، اے منظر نبی پاک نے دیکھیا، صحیح البخاری امام کائنات دا چہرہ غصے نال بدل گیا، انج لگدا ہے جویں نبی پاک عمر نو ڈانٹن گئے۔ حضرت ابو بکر اپنی جگہ تو اٹھ کے نبی پاک دے سامنے آ گئے، دونوں گھٹنے زمین تے لا کے آندے نے سونیو رب دا واسطہ جے میرے پرا عمر نو کچھ نہ کہا جے، غلطیاں میریاں، وعدہ میرا عمر نو کچھ نہ کہنا،
سونےو میرے ویر عمر نو کچھ نہ کہا جے. میرے آقا دی طبیعت اندر نرمی آئی. عمر قریب آئے سلام عرض کر کے بہ جاندے نے. جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے عمر نو تے کچھ نہیں کیا. دو تین گلاں تمام صحابہ نال کیتیاں. پہلی گل فرمایا ساتھیو مینوں اللہ پاک نے کائنات دی طرف نبی اور رسول بنا کے بھیجیا. نبوت اور رسالتاں دے کے بھیجیا. ساری کائنات نے میری تکذیب کیتی. آقا فرماندے نے اے میرا یار ابو بکر اس کلے ابو بکر نے میری تصدیق کیتی. فرمایا ساری دنیا چھڑا گئی. ساری دنیا نے تکذیب کیتی. یار ابو بکر نے تصدیق کیتی. اس میرے یار نے اپنی جان تے مال دے ذریعے میرے نال بڑا تعاون کیتا ہے. اگلی گل آقا فرماندے نے ایک روایت اندر ہوندا ہے جتنے لوکاں میرے تے احسان کیتے نے سبنا دے بدلے میں دنیا تے دے دیتے. میرے یار ابو بکر دے اتنے احسان نے میرے کول بدلہ نہیں دتا گیا. انہاں دا بدلہ رب آپ ہی دے گا. تے جڑی آخری گل کیتی نبی پاک نے صحابہ دیاں ہچکیاں تے ڈیکراں نکل گئیاں. آقا فرماندے نے ساتھیو کیا میری خاطر اور رائے ونڈ والے ہو آخری گل سنیا جے. آقا فرماندے نے کیا میری خاطر میرے منہ نو ایک میرے یار ابو بکر صدیق نو کیا تساں معاف نہیں کر سکتے. کیا میری خاطر میرے منہ نو جویں پرے پنچایت والے دو پراواں دے درمیان سلو قرآن جانتے آندے نے یار اے ساڑھے 4 تیلیاں دا لحاظ کر لے ساڑھے منہ نو ساڑھی خاطر معاف کر پچھلیاں چھاڑو سلو کر. اے انج سمجھو یہی گل نبی پاک سمجھانا چاہتے نے. فرمایا کیا میری خاطر میرے منہ نو ایک میرے یار ابو بکر نو تساں چھوڑ نہیں سکتے. ابو بکر نو کیا معاف نہیں کر سکتے. خدا دی قسم ابو دردہ بیان کر دے صحابہ دیاں آہیں نکل گئیاں. آج دے بعد جب تک حضرت ابو بکر صدیق زندہ رہے نے کسے نبی پاک دے غلام نے پوری زندگی پھر ابو بکر نو ناراض نہیں کیتا. اللہ پاک سانو بھی ایک دوجے نے سلو کرن والا بنا دے. اج 23 مارچ سی تے محترم اسحاق بھٹی صاحب اللہ پاک انہوں نے تندرستی دے. سالانہ 23 مارچ اس حوالے نال صرف 2 جملے. خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی. پڑوس ملیا جنہوں حضرت عثمان بنے جنت البقیع دے مہمان. صحابہ نال سنگ رل گئے. صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا اٹھ کے صدام آکھے خطیب لا جواب. خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران. علامہ اپنے مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے. کاموں کی ستا کاموں کی ستا کاموں کی تجوان جنت البقیع ستا. علامہ احسان کیتا ظالمہ نے گلشن ویران کیتا ظالمہ نے گلشن ویران. مخلص ٹر گئے قیمتی جوان عتیق ٹر گئے او قیمتی جوان. صحابہ نال سنگ رل گئے. جتھے شہدائے اسلام لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے. آج جڑی رات 23 مارچ 1987 قلعہ لچمن سنگھ لاہور دھماکہ ہویا. یزدانی صاحب تے اتھے شہید ہو گئے. اگلے دن 24 مارچ نو جنازہ کاموں کی. علامہ صاحب واسطے سپیشل اگلے دن طیارہ سعودی عرب تو آیا. ریاض
इलाज वास्ते पहुंचे 30 मार्च ਨੂੰ ਉੱਥੇ शहादत हो गई। मस्जिद नबी अंदर जनाजा और जन्नतुल बकी बकी गरकत अल मारूफ जन्नतुल बकी दे अंदर अल्लामा खतीब मिल्लत अल्लामा ihsan इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह दी कब्र बनाई गई। मेरे प्यारे भाइयों, ये वो लोग ने जिहड़े अल्लाह दी रज़ा लई मुखलस होके दीन दा काम कीता। गालबन 35 साल हो गए, अज भी उन्हां दे तज़किरे हो रहे और इंशाअल्लाह हुंदे रहणगे। असीं तुर बड़ा हो गया, मैं बुजुर्गां नाल वादा कीता सी। तुहानूं पता है भी तकरीरां, मैं एक मिनट देखो ना जी, तकरीरां खतीबां नूं सारिआं नूं आउंदियां ने 1.5 घंटा, कोई ऐसी गल नहीं। एक तो टाइम बड़ा हो गया है, 2 बज गए। दूसरा बुजुर्गां ने ऐसे 2 जुमले सुन लो, असीं तुहाडे नाल मुहब्बत करने तो तुसीं भी फिर जरा एहतराम मुहब्बत जदों असीं कह करी बस ते मन जाया करो, तो फिर तो मुहब्बत है। जे साडी गल ही ना मनो फिर काहदी मुहब्बत क्यों नहीं कर सकदे। अज तुसीं आ 2 जुमलियां दे बाद तुसीं कोई गल नहीं करनी। अगली वारी मैं इंशाअल्लाह जदों मौका किते मिले ना, कल्ले तुहाडे नाल जोड़ पै गया, फिर तुहाडीआं रीझां ला लांगे इंशाअल्लाह। अज जरा मेहरबानी करो, 2 को जुमले सुन लो। वसीयत करां मैं अपने वारसां नूं, ते जदों सद लवे मैनू खुदा प्यारे, इस जिंदगी दा एतबार नहीं दिता रब ते रब दे रसूल फरमा प्यारे। मैनू नाल आवाज ना रो ना जे, उच्ची उच्ची बैन ते नौहा ते मातम करना। मैनू नाल आवाज ना रो ना जे, ना नौहा ते बैन खपा प्यारे। बाल तोड़ियो पटियो ते मूल नहीं, मना कीता है खैरुल वरा प्यारे। पानी गर्म करके मैनू गुसल देना। अबू राफे रजी अल्लाह तआला नु फरमांदे ने, जेड़ा बंदा मैयत नु 1 मरतबा गुसल देंदा है, मैनू अल्लाह पाक दी इज्जत दी कसम, गुसल देन वाले नु अल्लाह पाक 40 मरतबा आसमान तो ऐलान कर देंदे, जा मैं रब ने तेनू मुआफ कीता, जा मैं रब ने तेनू मुआफ कीता। जेड़ा मैयत नु कफन पहनाए, अल्लाह पाक उन्हों जन्नत दियां पोशाकां पहना देंगे। जेड़ा कबर खोदे या लाहद अंदर उतारे, खुदा दी कसम आका फरमांदे इंज सवाब है जिवें एक मकान बना के क़यामत तक वास्ते गरीबां नूं बंदा तोहफे अंदर दे देंदा होए। पानी गर्म करके मैनू गुसल देना, पत्ते बेरी दे कुछ रला प्यारे। गुसल मुहम्मदी ते सबर करके, कोई राजदान मेरा फिरा प्यारे। खोदे कबर मेरी कोई नेक बंदा, 5 वक्त करे जो नमाज अदा प्यारे। चिट्टे कपड़े होन ते बहुत अच्छा, देना कफन मैनू पहना प्यारे। कफन दफन अंदर करो देर नहीं, मना कीता है खैरुल वरा प्यारे। ते फरमांदे ने मैनू दफन करके अपने अपने कम्मां नूं लग जाना, ना बैठना पूड़ी विझा प्यारे। फानी दुनिया छोड़ इस्माइल अतीक
آخر چلنا ہی سفر مکا پیارے جدوں یاد آوے کتے پھر میری اور رائے بنڈ والے ہو جدوں یاد آوے کتے یاد آوے پھر میری جنت منگنا رب تو ہاتھ اٹھا پیارے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رب دے رسول فرما پیارے ومن توفیتہ منا فتوفہ علی الایمان آمین وآخر دعوانا ان الحمدللہ